اللہ دی حمد و ثنا تو بعد درود ہے آقا نامدار مدنی تاجدار احمد مجتبی محمد مصطفیٰ۔ اج دی روحانی ایمانی تقریب جامع مسجد کے اندر میرے بھائی حضرت علامہ حافظ احمد علی صاحب جو کہ میرے بہت پرانے مہربان اور بھائیوں بچوں اور بسلسلہ ہے چہلم مبارک محترم حاجی فریاد حسین صاحب، آپ دی میرے نال نیاز مندی روحانی رشتہ روحانی تعلق آپ دا اور آپ دے بچیاں دا بڑے عرصے تو میرا اور انہاں دا ایک روحانی تعلق۔ اج دی پاکیزہ محفل آپ دے چہلم مبارک دی محفل ہے جس کے اندر آپ دے بھائی دوست احباب عزیز و کارب اسی سب کٹھے ہیں اور آپ دے شہزادے بیٹے اللہ رب العزت دی بارگاہ بھی دعا ہے کہ مولا اس مجلس دے صدقے انہاں دی مغفرت اور بخشش فرمائے۔ آقا علیہ السلام نے فرمایا کہ باپ اللہ دی نعمتاں وچوں ایک بہت بڑی نعمت ہے۔ پھر ایک حدیث رسول دے مفہوم نے کہ باپ جنت دے دروازے وچوں ایک دروازہ ہے باپ۔ پھر ایک موقع تے حضور علیہ السلام نے فرمایا کہ باپ دی رضا خدا دی رضا ہے اور باپ دی ناراضگی خدا دی ناراضگی ہے۔ اور ایک موقع تے آقا علیہ السلام نے فرمایا کہ جو شخص صبح سویرے اٹھ کے اپنی ماں اور اپنے باپ دے چہرے دا دیدار کرے گا اللہ کریم انہوں حج مبرور دا ثواب عطا فرمائے گا۔ مل گیا کو سبحان اللہ۔ بچے خاموشی نال باقی جو دوست نے مل کر اللہ اس لئے محبوب دا نام آوے سانو حق ادا کرنا چاہیے۔ آقا علیہ السلام نے فرمایا کہ ماں دا دیدار کرنا باپ دا دیدار کرنا حضور نے فرمایا کہ تو ہم کار بیٹھے ہی حج دا ثواب نصیب ہو جائے گا۔ جیڑے لوگ یہ سمجھتے ہیں کہ ماں کچھ نہیں باپ کچھ نہیں، یہ سمجھ لینا کہ ساری زندگی دی عبادت ایک پاس ہے، ماں دیا دعاواں ایک پاس ہے۔ ماں بڑی چیز ہے، ماں دی قدر کچھ نہیں ہے تے آقا کو پوچھو، باپ دی قدر کچھ نہیں ہے تے حضور کو پوچھو۔ اجے ماں دے شکم دے اندر سن تے باپ چلا گیا، 6 سال دے ہوئے تے سیدہ ماں سیدہ آمنہ چلی گئی، اور پھر حضور اکرم رحمت عالم صلی اللہ علیہ وسلم نو کس پالیا؟ ماں حلیمہ سعدیہ نے پالیا۔ جدو آپ جوان ہوئے ایک دن ماں دے ذہن اور دل وچ خیال آیا کہ میں اپنے شہزادے دی شان دا ویکھاں جا کے۔ ماں ضعیف سی بڈھی سی، چہرے تے نقاب، ہاتھ دے اندر کھنڈی پڑی، چلدی چلدی مدینہ پاک پہنچی، اور جدو مسجد نبی دے دروازے تے پہنچی ایک صحابی نو کیا بے پترا جا کے اپنے آقا نو کہے تیری ماں بوئے تے کھڑی۔ حضور نے جدو ایک گل سنی تو آپ جلدی اٹھے، میری ماں مصطفیٰ دی ماں۔ آپ دروازے تے آئے، سامنے حضرت حلیمہ سعدیہ کھڑی ساتھ۔ حضور نے سر جھکایا، اپنی ماں نو اپنے سینے نہ لگایا۔ ماں حلیمہ کہندی ہے کہ میرے سینے نو ٹھنڈ پے گئی، جدوں میرا سینہ مصطفیٰ دے سینے نہ لگیا ہے تے میرے سینے نو ٹھنڈ پے گئی۔ حضور نے ہاتھ چومیا ماں دا، اندر لے آئے۔ جدو ماں حضور دے کول بہن لگی نے
سرکار نے اپنے موڈیاں تو کالی کملی اتاری اور ماں دے پیراں دے تھلے بچھا دی۔ حضور کو سکھو ماں دے ادب کرنا۔ ماں دے پیراں تھلے جدو چادر بچھائی نے تے ماں بہ گئی، صحابہ حیران سن۔ حضرت ابو بکر صدیق جیسے صحابہ، فاروق اعظم جیسے صحابہ، عثمان غنی جیسے صحابہ، مولا علی جیسے صحابہ حیران سن۔ ایک کون ہے ماں؟ کپڑے بھی پھٹے نے، حالت بھی خستہ ہے، چہرے تے نقاب ہے، ہاتھ دے اندر کھونڈی ہے۔ حضور اتنا ادب کر رہے نے، میرے آقا دے سامنے جو مائی بیٹھی نالے حضور نہ گلاں پہ کر دی سی، نالے مصطفیٰ دیا زلفاں پہ چوم دی سی۔ میرے حضور نے اتنا نوازیا مانو، جو تحفہ تحائف دیتے اپنی مانو۔ اور جدو ماں نے اجازت چاہی تو حضور بار چھڑن واسطے بار دروازے تک گئے۔ صحابہ حیران سن، ایک کون ہے کہ جس کی عزت اور توقیر نبیاں دا سردار پیا کر رہا ہوئے۔ اللہ دے نبی چھڑ کے واپس جدو آئے نے، صحابہ نے پوچھا کہ حضور اے دے دسو، بڑے بڑے صحابہ تہاڈی بارگاہ وچ آئے، بڑے بڑے جرنیل آئے، پر اتنا ادب کسے دا نہ کیتا تسی جتنا اس بڈھی مائی دا کیتا ہے، کون سی؟ حضور نے فرمایا کہ میری ماں حلیمہ سعدیہ سی۔ اور پھر حضور نے فرمایا کہ لوگوں سنو، اے شان تے اس ماں دی ہے جنہیں مصطفیٰ نو بچپن دے اندر دودھ پلایا سی۔ کاش کیا جے مصطفیٰ دی ماں جاندی، میں اپنی ماں دے پیراں تھلے رب دا عرش بچھا دینا۔ اور میاں صاحب فرما دے نے، ماں مرتے اور پیکے مکدے تے پیو مرے کن خالی، او سجنا بازی اے محمد بخشا، علی کون کرے رکھوانے۔ ماں مرتے، میاں محمد نے کمال کر چھڑیا، ماں دی آقا دا کر چھڑے کہ شاعر نے لکھیا کہ لکھاں ساک نے بندیا وچ دنیا، پر ساک نہیں ماں دے ساک ورگا، اور پتر پاویں زمانے دا ولی ہوئے پر نہیں ہو ماں دے پیرا دی خاک ورگا۔ تاریخ اٹھاؤ حضرت ویسے کرنی دی تاریخ، کون ویسے کرنی؟ جدے بارے حضور نے فرمایا کہ روز محشر جدو ویسے کرنی آئے گا نے جنت وطن، رب نے 70,000 فرشتے انہاں دے ہم شکل پیدا فرمائے ہوں گے، اور آپ جدو جنت دے بوئے تے آن گے تے کھڑے ہو جان گے، کہیں گے کہ مولا مینوں تیری جنت نہیں چاہیے۔ رب فرمائے گا کیوں؟ فرمایا پہلے امت مصطفیٰ دے گناہ معاف فرما دے۔ رب فرمائے گا ویسے کرنی، آج دعا منگنا تیرا کام ہے، امت محمدی نو بری کرنا میرا کام ہے۔ حضرت ویسے کرنی دی تاریخ اٹھاؤ۔ آقا دا جدو آخری وقت آیا، حضور نے فرمایا کہ اے فاروق اعظم، اے مولا علی، میں جدو دنیا میں ٹر جاواں، اے میری دستار تے میرا جبہ حضرت ویسے کرنی دی خدمت وچ لے کے جانا۔ اور حضور فرماندے سن کہ مینوں شہر یمن وچوں اللہ دے یار دی خوشبو آتی۔ اب ایسے کرنی نوے مقام کیویں ملیا؟ آپ کو صحابی رسول نہیں سن، آپ نے حضور دی زندگی وچ آ کے حضور دے سامنے دیدار نہیں کیتا مصطفیٰ دا، آپ تابعین وچوں سن، حضور دے صحابی نہیں سن، تابعین وچوں سن، حضور دے سامنے نہیں آئے، حضور نہ ملاقات نہیں ہوئی۔ ایک دن غلام نے کہا کہ حضور تسی بڑا ہی ہوتا تذکرہ کر دے ہو، کدی ملن تے وہ نہیں آیا؟ وہ فرمایا ملن اس وجہ تو نہیں آیا، وہ اپنی ماں دی سیوا کر دیئے، وہ اپنی ماں دی خدمت کرتا ہے۔ اب ایسے کرنی دی ماں نبی نہیں سی نے، آپ بکریاں چار کے ماں دی سیوا کرنا، خدمت کرنا، اور اس خدمت نو حضور نے اتنا پسند کیتا، فرمایا کہ آخری وقت حضرت مولا کائنات نے فرمایا کہ ایسا کرنا کہ میرا جبہ اور میری دستار حضرت ویسے کرنی دی خدمت دی اندر پیش کرنا۔ اور حضرت ویسے کرنی دی خدمت دی اندر جدو فاروق اعظم لے کے گئے، مولا کائنات جیسی ہستی
फारूक आजम जैसी हस्ती कोई आम हस्तियां नहीं सन है। हुजूर ने फारूक आजम के बारे फरमाया कि फारूक आजम जन्नत के चिरागां विचों चिराग है। और मौला अली के बारे फरमाया कि लोगों मौला अली का चेहरा देखना रब की इबादत है। लेकिन हुजूर ने सलीका दसिया, तरीका दसिया कि जे किसी को जाके कुछ मिलता है तो जरूर जाना चाहिए। और हुजूर की निगाहें काम कर रही सी कि हजरत अवैस करनी अगर मकाम मिले ने तो अपनी मां दियां दुआवां की वजह तो गए। और फिर वो गए जुब्बा शरीफ लैके गए, दस्तार लैके गए। जो सरकार की खिदमत में पहुँचे तो हजरत अवैस करनी ने अजय जुब्बा और दस्तार अपने सर पे नहीं रखी। आपने आसमान वल चेहरा करके किया कि मौला मैं तो दस्तार और जुब्बा उदों तक नहीं पावांगा जब तक उम्मत मुस्तफा दे गुनाह ना माफ फरमा देगा। तो हजरत अवैस करनी कहते हैं कि अगर ये मैनू मकाम मिले तो मां दी दुआवां की वजह तो। हजरत बायजीद बस्तामी नू पूछ लो, हजरत मूसा नबी की मां जो फौत हो गई, आप जा रहे सन रब नू मिलने वास्ते, रब ने कहा मूसा करीम ध्यान ना लाविया के पीछे दुआ करने वाली मां कोई नहीं की। मां एक ऐसी चीज़ है। हजरत यूसुफ नबी नू पूछ लो, जदों भाई फरोख्त करने लई शहर मिस्र वल जा रहे सन तो राह विच मां की कबर आ गई। आप मां की कबर पर लेट गए और बड़े रोए, कहने लगे कि मां इन्ना नाज़ियां दे नाल मैनू पालिया सी, नखरियां नाल मुहब्बतां नाल मैनू पालिया सी, अज मेरे भरावां ने खोटियां पैसा ने मैनू फरोख्त कर छड़िया। तो मां की कबर विच जुम्बश आई और मां की कबर विच आवाज़ आई कि यूसुफ फिक्र न कर, अन करीब तू मुल्क मिस्र दा बादशाह बनने वाला है। ये सब मां और बाप दियां दुआवां ने। अपनी जिंदगी का कीमती वक्त कभी भी ज़ाया न करना। और जो कुरान पाक में पढ़िया रब्बना फिल्ली वली वालिदैया वलिल मुमिनीना, ये दुआ है। और वो दुआ जी हर नमाज के अंदर तुसी पढ़ते हो। 21 मंगी हज़रत इब्राहिम नबी ने मंगी। कदों मंगी? हज़ारां साल पहले मंगी सी कि अल्लाह मैनू भी बख्श दे ते मेरे माँ बाप को भी बख्श दे। मालूम हुआ है कि माँ बाप की बख्शिश लिए दुआ मंगना सुन्नत अंबिया है। और हुजूर की बारगाह में एक शख्स आया, कहने लगे कि हुजूर मेरे घर के अंदर गुरबत आ गई, मैं की करा? हुजूर ने फरमाया कि तू अपने माँ बाप वास्ते दुआ करना छड़ दी होगी। माँ बाप जिंदा हो फिर भी दुआ करो उन्होंने सलामती दी। उस साहबी कहने लगे कि हुजूर मेरी तो माँ भी टुर गई, बाप भी टुर गया, तो मैं की करा? आका अलैहिस्सलाम ने फरमाया कि जे तेरी माँ भी टुर गई है, बाप भी टुर गई है, तो ऐसा कर अपनी माँ और बाप की कब्र से जाके जो भी मंगेगा रब उन्होंने दुआवां दे सदके मौला फिर तेन अता फरमा देगा। तो आओ आखिरी शेर में मियाँ साहब के माँ बाप की शान भी पढ़ के फिर मैं इंशाअल्लाह ख़त्म करना चाहना। मियाँ साहब फरमा दे माँ मरे ते बेके मुकदे ते प्यो मरे कंड खाली ते मावा वजी ओ मोहम्मद बख्शा अज कौन करे रखवाली ते भाई भाइया दे दर्द वडावण ते भाई भाइया दिया बावां ओ बाप ने सर दे ओ ताज मुहम्मद ते मावा ठंडिया छावा और सखियां नाल मैं खेलण निकली और सखियां नाल मैं खेलण निकली ते टुट गया मेरिया वंगा ते मां होंदी ते होर चढ़ा दे अज प्यो कोलो की मंगा और सारी उम्र नेक गुजारी ते आकर सोरे जाना और दफब मेरी माँ पई कर दे ते सस गजे ना जाना और दफब मेरी माँ पई कर दे और सस गजे ता जाना और लियाओ यारी हवाने रब दे ते मैंने चारी दिना दे उस दिन
مبارک ہو سی جس دن پھر ملا دے. آخری بات ماں دا ادب، ماں دا قدم چومیا کرو، ماں دے ہاتھ چومیا کرو. بڑے خوش بخت ہو اللہ دی سو گھر بھی جدو ماں ہوئے نے ہمیشہ وہ کہندی جا پترا سدا خیر ہوئے. حضور دا فرمان ہے کہ جدو فرشتے صبح سویرے آسمانہ تو دنیا بھی چاہتے ہیں، کئی گھراں میں جتے ماواں نہیں ہوندیاں تے فرشتے کہندے نے یا اللہ اج اس گھر وچ دعا کرن والی ماں نہیں. رب کہندا جاؤ انہاں بندیاں واسطے مغفرت دی دعا کرو. تو میرے بھائیو ماں بڑی چیز ہے، باپ بڑی چیز ہے. دنیا بھی تانوں ہر نعمت مل سکتی ہے لیکن ایک باری باپ ٹر جاوے نہیں مل سکتی. کتنا دکھ ہے، کتنی تکلیفاں سہنیاں پیندیاں نے. پیو پیو ہی ہوتا ہے، ماں ماں ہوندی ہے. تسی یہ دیکھو کہ پیو سارے دن دھوپ دے اندر سڑتا ہے تے ماں سارے دن چولہے اگے سڑتی ہے تے پھر پتراں دی پرورش کر کے پھر کہندی جاؤ پترو ہمیشہ خیر ہی ہوئے. حضرت امام حسن سلام اللہ علیہ مولا ہی کائنات دے بڑے شہزادے، آپ نے ساری زندگی اپنی ماں فاطمہ الزہرا دے نال بیٹھ کے روٹی نہیں کھاتی. ایک دن سیدہ فاطمہ الزہرا کوئی عام ہستی تو نہیں سن، وہ تو وہ ہستی ہے جنہ دے بارے حضور نے فرمایا کہ روز محشر جدو رب دی عدالت لگے گی نے ایک صدا ہوے گی اور نبی و رسولو اپنی اپنی نگاہاں نیچیاں کر لو میرے مصطفیٰ دی بیٹی گزرن والی ہے. وہ فاطمہ الزہرا ایک دن کیا کہ اے حسن تو ساری زندگی میرے نہ روٹی بہ کے نہیں کھادی. تو حضرت امام حسن نے کی کیا مانو کہ ماں ایسا نہ ہوئے کہ تسی بھی لقمہ سالن وچ پاؤ تے میں بھی سالن وچ لقمہ پاواں تے ایسا نہ ہوئے کہ تواڈے لقمے تو پہلے حسن دا لقمہ منہ بھی چلا جائے اور اگر میرا لقمہ منہ بھی چلا گیا تو میں اے بھی بے ادبی دے اندر تصور کرا گا. اللہ رب العزت میری رات دی حاضری قبول فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.